لم يلد ولم يولد ولم يكن له كفوا احد كذلك الله ربنا. اللهم اغفر للمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الاحياء منهم والاموات تعب لهم بيننا وبينهم بالخيرات انك مجيب الدعوه وانك على كل شيء قدير وبالاجابه الجدير. يا رب الحسين بحق الحسين اشف صدر الحسين بظهور الحجة القائمة على محمد. میرا مہربان رحمان رحیم اللہ اپنی عزت واسطے امام زمن دے ظہور وچ تاجیل فرما سب گنہگاراں نوں اے جگ دنیا اے فنا چھوڑن تو پہلے بارہویں سرکار دی زیارت نصیب فرما. پھر اللہ بھائی وحید خان دی عزت رزق بخشیت وچ بے بہا اضافہ فرما. پھر مولا اس ویلے تو جتنے دعاواں میرے ذمے لگی بھائی دے اولاد دے مریضاں واسطے جو جو دعا میرے ذمے میرا اللہ جو جو سکھ دن میرا مولا اپنی ذات واسطے نیک مرینا سہل اولاد عطا فرمائے. جن دوستاں بیٹی دی دعا میری ذمہ لائیے میرا اللہ دختر نیک اختر عطا فرمائے. جو علیل آئے جو مریض آئے جو بیمار آئے میرا مولا عزت سید ساجدین علیہ السلام دے صدقے کل مریضاں نوں صحت کلی میرا اللہ جو حج و زیارت شوق رکھدے مشرف فرما. موت دے حملے تو پہلے اساں گناہگاراں نوں روضہ شبیر دی زیارت نصیب. میرا اللہ اس ویلے نوں ہر آفت و بلا مصیبت تو محفوظ اور معمون فرما. اپنی عزت واسطے میرا اللہ یوسف سیدہ دے ظہور وچ تاجیل فرما. ملک واسطے دعا فرماؤ میرا اللہ ملک پاکستان تے رحم فرما. حق دا بول والا فرما. عدل دا بول والا فرما. امام برحق دے وجود دی برکت نال اس دنیا نو امن دا گہوارا بنا. اس ملک دے دشمنان نو نشتور نابود فرما. علی ولی اللہ دا بول والا فرما. اپنی عزت واسطے ساری دعا نو مستجاب فرما. اول آخر دعا امام برحق دا جلد ظہور فرما. یہ جتنا سفر کر کے زدار آئے دور قریب تو میرا مولا ایک قدم دے بدلے دین دنیا اور آخرت دی بلندی عطا فرما. ماشاءاللہ لا حول ولا قوۃ الا باللہ العلی العظیم برحمتک یا ارحم الراحمین. ان اللہ وملائکته یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما. اللهم اجازت ہے جی بات بنیاد تے کریے بات مڑ دی کریے بات جڑ دی کریے بات حقیقت دی کریے بات آغاز دی کریے بات حق دی کریے باطل نو سمجھن تو پہلے حق نو سمجھیے شیطان نال لڑن تو پہلے رحمان نو سمجھیے باطلاں ٹکران تو پہلے حق نو سمجھو کہ حق کیا ہے جھوٹ دا مقابلہ کرن تو پہلے سچ نو سمجھو کہ سچ کیا ہے اندھیرے دا مقابلہ کرن تو پہلے روشنی نو سمجھو کہ روشنی کیا ہے یعنی دنیا نو سمجھن تو پہلے مصطفیٰ نو سمجھو کہ مصطفیٰ خدا تیرے گھر آباد رکھے. میرے شیعہ سنی بھائیوں جو بنیاد عالم اسلام دی بنیاد دگاں اس کائنات دی وجہ تخلیق دگاں سرکار دو عالم حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم اور دو چار دوست
اور پورا ملک خدا میں آل محمد دے حوالے نال تو پھر اسا پھر کچھ کیٹیگریاں بنا دتی ہیں جڑے لوگ بالکل زندگی اور موت دے درمیان ہیں سارے سے پہلے انہاں سنبھالنا چاہیے بندے کو رہن دا گھر نہیں اور ایک بندہ بستر مر کے تے زندگی اور موت دے درمیان صرف پیسیاں دی وجہ تو وہ زندگی دی بازی ہار رہا ہے کہ پیسے نہیں ہیں وہ آپریشن بس ایک بندہ زندہ ہے مگر وہ زندگی گزار رہا ہے اپنا یا کرائے دا گھر ہے تو مینج کر رہا ہے لیکن ایک بندہ زندگی اور موت دے درمیان چند ٹکیاں دی وجہ تو وہ کھلوتا ہے کہ چند پیسیاں دی وجہ تو حکم معصوم دا کہ پہلے اس نے بچاؤ جس دے بچن دے چانس تھوڑے ہوں جتنا جو ساڈے ارادے جو ساڈی سوچ ہے اور جس طرح اسی دیکھ رہے ہیں اگر اس طرح ملکی حالات بھی تھوڑے سامنے بندہ اگر کسی حکومت نے واقعے کو ساڈے نال کھلو گے تو حالات پہلے تھوڑے سامنے کہ ملک کے اندر حالات کی ہے ایسے دنیا کا جو نظام ہے بات پھر بھی میرے موضوع چی آ گئی ہے کہ یہ ساری مشکلات آسان ہو سکتی ہیں جے کم از کم مسلمان ہی مصطفیٰ کو پہچان لے چار دیواری بجل صاحب سن کے پڑھ کے واہ واہ کر کے تھی میں کرتے رہو واہ واہ میں تن واہ واہ کرتا ٹر جا آخو تو پڑھیا بڑا تو میں آخر سنیا بڑا مزہ نہیں آئے گا مجرے سو ہی بلندے جڑے تو اندر مصطفیٰ تھے پہنچا دے یاد رکھے دیوان اللہ دے جہان اج کی بیان کرا اس سونے دے فضائل کی بیان کرا کی بیان کرا تو اڈے نبی دے فضائل کی بیان کرا جڑا بولے تو دو چیزیں بڑھ دی ہے یا آیت بڑھ دی ہے یا حدیث بڑھ دی ہے تیسری خاموشی ہے تو خاموشی بھی عبادت ہے تیسری خاموشی ہے تو خاموشی بھی عبادت ہے تو مڑ عبادت بھی محمد دی اسی اسی چپ کر جاتی ہے تو وہ عبادت شمارو خاموش عبادت جو چپ مصطفیٰ دی ہوئے اسی خود ہی مار کھا گیا اسی کی لڑنا ہی کسی باطل طاقت نال تے کی کسی دشمن نال اسا مسلمان نہ مقابلہ کرنا اسی اپنے اپنا مٹھ اسی اپنا پان ویکھیا ہے مگر اسی مڑ نو بھول گیا جوانو پان دے چکران چو گیا بلندی دے چکران چو گیا بنیاد تے غور نہیں کیتا کہ بنیاد کتنی مضبوط ہونی چاہیے اسی تے پھر کے اندر رولے چ پے گئے ڈائریکٹ تو شیعہ تو شیعہ دے گھر جمعیا تو سنی تو سنیاں دے گھر جمعیا تو وہابی تو وہابیاں دے گھر جمعیا اوے امتی کیڑا ہے تواڈے وچ لیکن جو تیری بنیاد ہے جس وجہ تو اگر تو شیعہ ہے تو سنی ہے تو وہابی ہے وہ اسلام میں جڑی تیری وجہ ہے نا جس کا مسلمان کی تو ہے اس وجہ کا نام مصطفیٰ ہے صلی اللہ تعالی علیہ وسلم یعنی اگر اس ہستی تو اگر کوئی مسلمان اپنے آپ کو اس ہستی تو اگر اپنے آپ کو مائنس کرتا ہے تو کے برابر نہیں رہ جاتا کم ہی کسی جا تے کم آ جانا ہے پھر بھی کھوٹے سکے بھی دنیا تے نہ مان کریں اسی کھوٹیاں سکیاں وچ ندی وکدے ویکھ بولی بولی ہے بات تیرے دین دی ہوے تو سلمان بن کے بولی بھائی پھر کا بھاگ جا کے مل کے ہے جلی لوگ اپنی بنیاد بھول گئے ہاں اسی اسی اپنی پہچان اپنی بنیاد کھو بیٹھے سی اور جدو انسان جدو قوم اپنی پہچان اپنی شناخت بھول جاتی ہے تو نن تباہی تو کوئی نہیں بچا سکتا
مسلمانا تیری کائنات اچ تیری پہچان محمد ہے صلی اللہ تعالی علیہ والہ وسلم تو بیا نال امامیا نال تے صافیا نال نہ پہچان کرا مندریاں گھڑیاں تسبیحاں تے مطہراں نپ کے نہ پہچان کرا تیرے پیر دا نام کی ہے کردار دکھا جے پیر نظر آ جائے اینا پاکاں دی محفل ہے جدوں باسو تے او تو پوچھو نا سائیاں کولو وی میں تبلیغ کرنی ہے تو والا میں تبلیغ کیویں کراں والا میں تبلیغ کرنا چاہنا میں کیویں کراں ایت نال کراں حدیث پڑھ کے کراں کوئی گھڑیاں مندریاں پا کے کراں کوئی سر تے کوئی ٹوپی رنگ برنگی رکھ کے امامہ رکھ کے کراں کوئی لباس سے کوئی عربی لباس پا کے کراں یا ایشیا دا جڑا لباس سے کوئی شلوار قمیض پا کے کراں والا میں تبلیغ کرنا چاہنا جواب سن سو حیران ہو جا سو اچھے پتا لے تے میرے سی سارے مائنس ہو جانے آ سارے مائنس ہو جانے جڑا باتاں جڑا سچیاں راہ دسیا نا بھائی تبلیغ کرنی ہے تے اوتے سارے زیرو ہو جانا ہے میرے سمیت معصوم تو پوچھا کہ ہے مولا تبلیغ کرنی ہے تے کیویں کر کے کراں فرمایا چپ رہ کے کر سبحان اللہ سبحان اللہ علی بلال سب ہو جانا میرے جواب کو ضرور خدا کو نواز رکھے چپ رہ کے کر سبحان اللہ سبحان اللہ مل کے فرمایا چپ رہ کے کر بہترین تبلیغ جنہاں نے تبلیغ دے معیار قائم کیتے جوانو ایسی ایسی اور چپ تو وڈی وڈی جنگ کوئی نہیں لیکن ہر چیز دا ایک مقام ہے کدے بولنا عبادت ہے کدے چپ رہنا عبادت ہے کدے بولنا ضروری ہو جاندا ہے کدے چپ رہنا ضروری ہو جاندا ہے فضائل دے رنگ جملہ سنیا ہے 1400 میل جیڑا سجاد چپ ہے نا اس یزید دے دربار وچ خود وچ مار دیتا ہے یزید میرے بھائیو توجہ جانا ساڈی بنیاد ساڈی اصل اے ہن ایک کھنا لٹ جانے میں کہ اپ ہی دے چھوڑی ہے کوڑا لگدا ہے بندہ اس دے پیسے نو بھیجدا یا حضور دی امت دے دائرے وچ کھلون دا اگر تواڈے کول او سرٹیفیکیٹ نہیں ہے کوئی قیمت نہیں ہو کسے فرقے دا ہووے او کسے امام دا مقتدی ہووے او کسے مولا دے منن والا ہووے جے حضور دی کچاری وچ جا نہیں بنا سکیا یاد رکھے جوانو سارے آئمہ دی امامت تے جڑا مہر لیندا ہے نا او صاحب مہر دا نام مصطفیٰ ہے جڑا منے او ضرور بولے جس دا پیر محتاج محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ والہ وسلم دا او ضرور بولے اللہ دو بعد اس کائنات دے وچ جڑی سب تو پاور فل ہستی ہے جس ہستی دی وجہ تو جوانوں تواڈے حصے وچ لا الہ الا اللہ آیا ہے اور پھر تسی محمد
رسول اللہ تے پہنچے اور پھر کچھ علی و ولی اللہ تک پہنچے اس بنیاد اس رابطے دا نام محمد مصطفیٰ کی حاصل کیتا سرکار دو عالم صلی اللہ تعالی علیہ والہ وسلم دی پوری زندگی پورا اسوہ سرکار دو عالم صلی اللہ تعالی علیہ والہ وسلم جو کی حاصل کیتا مسلمانوں کہ اج عالم اسلام دی حالت ائی تہاڈے سامنے کتھے گیا مسلمان دو وقار مسلمان دا ایمان مسلمان دی شان کتھے گیا او مسلمان کے جس دے سامنے دنیا دا کوئی رستم رستم زمان بڑے تو بڑا سورما جس دے سامنے کھلو نہیں سکدا کتھے گیا او مسلمان کتھے گیا او مسلمان کے جس دی زبان دے اندر رب ایسی طاقت رکھیے کہ مسلمان اگر آکھے دن نہیں رات تو رات ہو جاوے ایسے مسلمان اگر گزرے ہوں بڑے سامنے موجود ہوں ورنا قبرستانہ دے اندر جاؤ مزاراں اتے روزے اتے بلدے ٹیوے ویکھو کیوں پوچھو انہاں دے کولے نہ کی کمال کیتا کس دا کلمہ پڑھیا کس دی تسبیح پڑھی اور مزید و نزدیک کر دیتے ہیں حضرت ابو انیس برکت علی لدھیانوی اے تو نکل دے جاؤ تو سلام ہے جو میں رات نو کدی لگ دے اور تو ذکر دی محفل دے کولو کدی گزرنا جوانوں کدی گزرنا ہو تو پردہ کر گئے ہو تو دنیا تو پردہ بچا گئے کی کام کیتا ہونا جدو کوئی انہاں دے کول دنیا دے بڑے بڑے بندے جدو انہاں دے کول تیرے ملک دے وزیر اعظم بھی ٹور کے آئے کہ سن کچھ دیو جیوٹی ہوتے انہاں دے کلے پیے جوانوں پر منظر حق ہوئے تے نہ اللہ نو سنن تے دل کردا ہے انہاں کے سن کچھ دیو ابو انیس برکت علی لدھیانوی سرکار فرمایا میرے کول اللہ سوا کوئی شے نہیں دنیا دے فخر فنا دے فخر سرکار دو عالم صلی اللہ تعالی علیہ والہ وسلم دی اس چکر وچ اسی پے گئے جوانوں پہلے امت دے دائرے وچ بنا لو جوانوں اس دے بعد اپنے اپنے ائمہ دے انتخاب کر لینا اس دے بعد دارے دروازے منزلہ کھلی گئے اپنے اپنے ائمہ سرکار دو عالم صلی اللہ تعالی علیہ والہ وسلم دے بعد اصحاب رسول دا دروازہ کھلا ہے ازواج رسول دا دروازہ کھلا ہے جیڑا در نبی اپنے ہاتھ نال کھولیا ہے والے رسول دا دروازہ کھلا ہے لیکن جس وجہ تو انہاں سارے دروازے دی عزت ہے اس وجہ دا نام احمد مختار ہے ایک ایسی غلامی ہے سرکار دو عالم صلی اللہ تعالی علیہ والہ وسلم دی جیڑی تیری زندگی وچ تیری زبان نو سچ بھی نہیں سکھایا میں حیران ہو گیا میں حدیث کی کتاب نو کھولیا میں حیران ہو گیا جدو میں اس دا معیار پڑھیا بادشاہ دو امتی ہون واسطے کیڑا کم از کم معیار ہے او معیار کیڑا ہے تسی بھی سن لو اور اس دے بعد اپنے آپ کو اس معیار واسطے تیار کر لو اگر یہ معیار تہاڈے کول نہیں تو اج اس مجلس وچ اللہ نو ایسے محبوب دا واسطہ دے کے معیار منگ لو معیار کیڑا ہے اسی تے پتہ نہیں کی کچھ کرتے ہیں تے بدلیا دے ہیں اسی شیعہ تے اسی سنی تے اسی وہابی روز اللہ دی حداں نو تروڑ دینے ہیں روز رسالت دی حداں نو تروڑ دینے ہیں روز ولایت دی حدود کراس کر جانے ہیں روز اللہ دے احکامات نو اپنے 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 منہ مٹھے واسطے حضور دی سنت نو روز بمال کر دیتا جاندا ہے ذرا کہ معیار تا ویکھ آقا علیہ السلام تو تے پوچھ بادشاہ تہاڈا امتی ہون واسطے کم از کم درجہ کی ہے بادشاہ فرمایا میرا امتی کچھ بھی ہو سکتا ہے مگر جھوٹا نہیں ہو سکتا محسوس کرو گے پاک کوئی شہر لے کے جاؤ گے مجھے سکتا حسنین دے نانا نے فرمایا میرا امتی کچھ بھی ہو یار کم از کم اس امت دے دربار ہی تک کھلو کم از کم اس امت دے دارے ہی تک کھڑا ہو کم از کم اس امت دے دائرے وچ اپنے آپ نو قائم کر امت دے دائرے وچ اگر تساں مسلماناں رہنا ہے
تو اکراہن دی پہلی اور آخری شرط دا نام ہے کہ جھوٹ نہیں چلے گا جھوٹ نال گزارا نہیں ہوئے گا فرمائے دھوکے باز نہیں ہوئے گا پہلا جھوٹا فرمائے تو میرا امتی جھوٹا نہیں اگر جھوٹ بولتا ہے چاہے اولاد نال کیوں نہیں چاہے ہمسائے نال کیوں نہیں کاروبار اچ کیوں نہیں دن رات دی مزدوری وچ اگر کیوں نہیں اگر جھوٹ بولتا ہے حسنین دے نانا فرمائے میرا امتی نہیں باجر فرمائے جھوٹا ہے اگر جھوٹ بولتا ہے تو میرا امتی نہیں ہے لے جاؤ نماز روزے کراؤ قبول صدقے خیرات حسنین دے نانا اے دین جوان میں مذاق نہیں ہے اے کیسی محبت دا دعوی سرکار دو عالم صلی اللہ تعالی علیہ والہ وسلم دا جس دین دی محبت تیرے تو جے تائیں سجدہ ہی نہیں کروایا میں جملہ آکھا جوانوں دل دکھے تو معافی دے ریا ہے مگر دل دکھنا چاہیے ہے راشنو مسلمان نہ آکھ بڑے بڑے رش تاریخ اسلام میں جاتے ہوئے کو ہر رش اٹھا کے وے کوئی شیر تو غدیر تائیں اور غدیر کو لے کے آج دیس دن تک جوانوں سارے رش اٹھا کے وے کو جتے جتے رش ہویا تے پھر نتیجہ کٹو بھئی حق نال کھلوتا کون رہا تے نس کون گیا مسلمان دل تو پڑے ہا اور اسلام دیو نا معیار تے قدم رکھدا رکھدا سفر کریا جو محمد آل محمد نے خون نال مرتب کیتے ہیں کبھی شرمندگی مسلمان دا حصہ نہیں بڑھدی تیری زندگی وچ کبھی شرمندگی نہ آندی جوانوں یاد رکھیا ہے ایک ایسی محبت ہے ایک ایسی ذات ہے سرکار دو عالم صلی اللہ تعالی علیہ والہ وسلم دی جے ساڈے تو سجدہ ہی نہیں کروایا تے سجدہ بھی رب دا الا کل شاید قدیر دا سجدہ اول و آخر دا سجدہ رب رحمان دا سجدہ تیرے کول سجدے تو علاوہ شے کوئی نہیں جڑی تو رب نو دے میں پتر ہیں تو اس دے دتے ہوئے عزت ہے تو اس دی دتی ہوئی تیرے کول فصل ہے تو رب دی دتی ہوئی تیرے کول مال ہے تو رب دا دتا ہویا تیرے کول بکریاں بھیڈن تو رب دیاں دتی ہوئی ہیں تیرے کول بیوی بچے تو رب دے دتے ہوئے تیرے کول صحت ہے تیری اپنی شے آ جاوے اور تو آکھی تو وسیم خان نے میری اپنی شے تیرے کول عزت ہے رب دی دتی ہوئی تیرے کول سجنے ہیں رب دے دتے ہوئے ہاتھ مو گئی تیرے کول محمد ہے رب دی عطا ہے تیرے کول علی ہے رب دی عطا ہے اے نہ مسلمان نہ سمجھ کے تو سجدہ نہیں کیتا تے تو کوئی بڑی شے بن گیا تیرے کول سجدے سوا تیرے کول نہیں شے کوئی نہیں مسلمان نہ اس عادل تے کائنات نو قائم کیتا اگر سجدے سوا تیرے کول کوئی شے ہویا تو پھر او منگیا گل میں آپ نہیں کر کردا دعا عرفہ دے اندر جا کے لکھا ہے امام حسین علیہ السلام عرفات دے میدان میں کھلوتے ہیں تے ہاتھ بلند کر کے گل ہی مکا دیتی ہے پیراں نے حسین علی پہ ادر الہی تے دعا مانگ رہے ہیں تے ہاتھ بھی تے دے رہی عطا کیتا ہے زندگی گزارنا چاہتے رب دی ذات نو اعتماد چلاو اللہ نو سجنا نو اعتماد چلانا سوکھا کیونکہ جیڑا سجن تیوانے چاک کے ہو سکتا ہے ستیانے نہ ہوئے جس نو اسا ہے تیوانے چاک کے اعتماد چلائے لے ہے وہ کیڑا فیصلہ بعد ویدا پہ آئے جس نو لاڑی اعتماد چلے وہ کیڑا لاہور ویدا پہ آئے جس نو لاہور اعتماد چلے کیڑا ملتان ڈیرہ بازی
ਵੇਖਣ ਵੇਖਾ ਪਿਆ ਹੈ ਇਤਮਾਦ ਚ ਲੈਣਾ ਹੀ ਦੋਸ ਨੂੰ ਲੈ ਜਿਸ ਦੇ ਬਾਰੇ ਮਾਸੂਮ ਫਰਮਾਇੰਦੇ ਨੇ ਉਹ ਇਨਸਾਨ ਕੋ ਖਲ ਕਰਨੇ ਸੇ ਪਹਿਲੇ اس بات سے بھی علیم تھا علم تھا جانتا تھا کہ یہ دنیا میں آ کر آنکھوں سے کتنی بار حرکت کرے گا بولی بولی میں تیرے خدا کی شان بیان کر گیا مسلمان نہیں تو تہاڈا کوئی بھی فرقہ ہے زیرو تہاڈا کوئی بھی فرقہ ہے تسی کسی بھی مکتب فکر نال ہو تسی کسی بھی آئمہ نال جڑے ہو تو زیرو ہے اگر تہاڈا اسلام وچ وجود نہیں اسلام وچ جو سنو جا اس دار امت وچ ملے گی جڑا جھوٹا نہیں ہوئے گا آج پھر کرو وعدہ کہ زندگی میں جتنا نقصان ہو جاوے جتنا نقصان ہو جاوے جتنا مال ضائع ہو جاوے کھ نہ روے جیڈا بڑا لاس آ جاوے جھوٹ نہیں بولاں گے کرو وعدہ یار اس امت دے دارے میں کھلونا اے جھوٹ اور حضور تو دور کر دیندا ہے او کیسا بندہ ہے جیڑا ٹکے دی قربت چاہندا ہے تے محمد دی قربت نہیں چاہندا اپنے نبی نال کر مرشد آکھن ہوندا ہے بھیا مرشد مڑ سی ویکھیا بندے مرشد اگے ہی پیسے لکا کے کٹ دین تے مرشد مانگنا لگے کاروبار نو مرشد بنایا کاروبار دا کلمہ پڑھ دے کیا جی کیا بات جوانوں بندے بزنس دا کلمہ پڑھ دے بندے سود دا کلمہ پڑھ دے بس ویکھن دنیا وچ بندے محمد بغیر گزارا ہوندا ہے نشے بغیر نہیں ہوندا تے مرشد منیا کس نو ہے پالیسی تیار کر رہا ہے عالم اسلام میں مسلمانوں کا کی حال ہے تے تے وعدہ کر کے جاوی کہ اج تو بعد تو جھوٹ نہیں بولے گا جھوٹ بولے گا جھوٹ تیرا مرشد ہوسی حضور تیرے کچھ نہیں لگدے بادشاہ دی زندگی دا کثیر ترین عمل مسلمانوں سجدہ صلاۃ نماز تسی رات نو اٹھو نہ اٹھو اٹھو تے ثواب ہے ثواب ایڈا ہے کہ واجبات تو ڈھیر نماز شب دا نہیں آ کھلی تے فجر لے ضرور اٹھ بانا تے چڑھن تو ایک گھنٹہ پہلے دا بڑا خوبصورت یا وقت رب نے فجر دا رکھیا ہے اٹھنا اس واجب کیتا ہے جی ادھا گھنٹہ گھنٹہ پہلے اٹھی با میں تے سنو نماز شب آ دے ہوں اے رب واجب نہیں کیتی پڑھ سے تے واجب تو اجر بتا کے دے سی نہ پڑھ سے تے گناہ کوئی نہیں یاد رکھے جوانو اے فجر بھی اے ظہر بھی اے عصر بھی اے مغرب بھی اے عشاء بھی اے اے واجب
انہاں دے واسطے ٹر کے جانا اے مستحب ہے پڑھے تا ثواب ہے نہ پڑھے تا گناہ کوئی نہیں اے نہ نماز کسے دا وقت نہیں فجر ہو گئی ظہرین ہو گئی مغربین ہو گئی اس دے بعد ادھرات دے میں اٹھ کھلوتا ہے ایسی اکوں پکھے اکوں کولا رکھوں دھی پتر بانت ستا ہویا ہے دھی پتر دے سیرے ٹھوبان چھک کے بستر چھڑ کے ادھی راتی کل جہان ستا ہویا ہے تو وضو کر کے تو مسلح تے آگے پہ آتا ہے اللہ اکبر اس سے لیو جس میں مرشد منے ہیں یو اللہ کل شاہن قدیر جس میں سب جوتے منے ہیں اس سے لیو رب فرشتن وعدہ ویکھو واجب نہیں کی تھی بات بھی آتے گواہی پہ آتے رہا ہے سنگت نہیں راندی میرا یار کی یاد کرسی کوئی اوکھے ویلے کم آیا اے دنیا یاد رکھے جوانے دنیا حق تے مشکل ویلے پوری دنیا تیری اے حق تے مشکل ویلے باطل دی جلغار ہے اے بربریت دی جلغار ہے اے دنیا فساد دا گھر ہے اے دنیا شرارت دا گھر ہے دنیا ظلم دھوکے دا گھر ہے کہ نہیں سمجھ آتی بھائی دا امیر المومنین تو پوچھ کے سے آکھے دنیا علی فرمایا ہمیں اس دنیا سے کیا فرض ہے کہ جس کے حساب میں عذاب اللہ فرمایا جس کے حلال میں حساب اور حرام میں عذاب ہو حلال کماؤ گے تو حساب دینے حرام ہے تو عذاب ہے اللہ فرمایا ہمیں کیا غرض ہے اس دنیا سے کہ جس کا بہترین مشروب ایک مکھی کا تھوک ہے بڑی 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 مولا دا فرمان ہے دل ڈر جاندا ہے ہر جات گل کرن والی نہیں ہوندی ایڈا ایڈا فرمان ہے میرے مولا دا جوانوں کے دل دہل جاندا ہے دل دہل جاندا ہے امیر المومنین دا کلام سنیا ایڈی ایڈی بڑی گل کیتی ہے نا 14 ہستیاں نے عالم اسلام تے آ گئے تے تھوڑے رہ جا سوئے تا 63 سال اس دی بارگاہ کھلوتے رام دل اسی تے دو رکعت فجر دی پڑھ کے تے ایڈی لمبی فہرست ہوندی ہے بھی دے دیو بھی دے دیو بھی دے دیو بھی دے دیو بھی دے دے یاد رکھا ہے 63 سال دی عبادت کر کے جے محمد کو شے منگ وی لوے تے آدر میری امت نو بخش دے اللهم اغفر لي امتي اللہ میری امت نو بخش دے مسلمان دی ہے میرا بھائی جیڑی تیرے تو سجدہ نہیں کرا سکی تیری زندگی یہ ہر شے ضروری ہے مگر تیری زندگی میں سجدہ ضروری نہیں کی کو بھی کھانے ہے ایک کیسی غلامی دا دعوی ہے جیڑے غلامی دا حق ادا کر دے نو سرور تو بھی آشنا ہے ان کے ایمان دی اطاعت کیتی جاوے تیرا منزل کیسی عطا کر دے کیسی غلامی ہے جوانو سجدہ سب تو بڑا دل ساڈا بھی کرتا ہے بڑا دل کرتا ہے بڑیاں بڑیاں باتاں سامنے آدی ہیں بڑا دل کرتا ہے ولایت دی او بات کریے جڑی معراج کرا دے وے عصمت دی او بات کریے جڑی معراج کرا دے وے حسینیت دی ایسی بات کریے جڑی جواناں نوں راہ دکھا دے وے پر جدو انسان معاشرے دی حالت ویکھدا ہے ایک بندہ پہلی دا قاعدہ نہیں پڑھیا ہویا تندہ مین کتاب کیویں پڑھا دیے نہیں جوانوں
تو اس دے سامنے میٹرک دی بات کیویں کریے ایف ایف ایس سی دی بات کیویں کریے ماشاءاللہ ایک بندہ پرائمری سکول وچ پڑھن دے قابل نہیں یونیورسٹی وچ کیویں بہا دے وی علی والو ذہن وچ رکھیا اے محمد اہل بیت محمد اگر قرب جو معیار نہ قائم کیتے مسلمان دے ہون واسطے انہاں تے عمل کرو گے حقوق ادا کرو گے تو حق اسلام دا ادا ہوئے گا اور پھر ایک سبق دے بعد پہلی منزل دے بعد اگلی منزل تو عطا ہوندی جاسے بندیاں تے ولایت تے تقریر کرو بندیاں تے حسینیت تے تقریر کرو بندیاں تے علی ولی اللہ تے تقریر کرو 63 سال نماز پڑھی ہے احمد مجتبی ساری ساری رات مصلی تے فجر مصلی تے ظہرین مصلی تے مغربین مصلی تے جنگ تا مصلی تے غار تا مصلی تے غدیر تا مصلی تے اشیر تا مصلی تے کعبہ تا مصلی تے یاد رکھا ہے جوانو جس دنیا نو حضور علیہ السلام نے اس 63 سال دے ایڈے کثیر عمل نماز دی سمجھ نہیں آئی انہوں نے ایک دن دے غدیر دی سمجھ کیویں آ سکی کھلوال گئے میری بہنی دے ہر کسی کا
تعمیر کرسا جس نو ویکھ کے لوکاں نو رب دی یاد آسی کوئی اللہ دے اس کے جج وی پٹھا ہے بیت اللہ دی آواز آئی شبیر حسین نے منن والی گل نے جنت دا سردار ہے اپنے پتر بھرا کو ہا کے کعبے دیاں اٹاں بنا لے سے عباس بھرا دے کے کعبے دے شدیر بنا لے سے اپنا سر دے کے کعبے دا دروازہ بنا لے سے تے عالیہ دی چادر دے کے غلاف بنا لے سے کون محمد دے چھوٹے پتر قید کو ہا کے کرا کے کعبے دی کڑیاں بنا لے سے تے ہجری اسود کیویں بنے سے نہیں لکھن والے لے کے ٹھڈا سا بھر کے پیدا ہے میری اتنیاں سمجھ کے ہجری اسود خاتون دیا نوہا دیا اور رات نوان کے بوسے دے سن جدو ڈگری لٹیا گیا آئے دربار سے چے سیدہ دے تواف میرا وچ مقتل دے آکرنا کل نبی آمین زینب کفن پوا دے سیدے چادرہ بچیا دے گیا کون کتنی ہائے کرے تے حق ادا ہوئے نا پیرن تے منہ رکھ کے آکھیا کلمہ پڑھا نہ لیا اے گل دا جواب تے دے مارنا لے کون واہ بھائی واہ کلمہ نہیں پڑھایا میں مارنا لے وی ہن دے نال تیرے نانے دا کلمہ پڑھیا ہے حسین آ کہنا تسی پہچان کے پڑھو کلمہ ہے کون توحید دی شناخت کرائی ہے حسین علیہ السلام ورنہ لے کے پھردے رہو کلمہ کرتے رہو یزیدیت نو بھی اپنائی رکھو شیطانیت دے بھی کام کرتے رہو حرام بھی کھاندے رہو تے لے جاؤ کلمہ جی ایو تیرے گل دا طوق نہ بن گیا ایو تیرے گل دی رسی حتمہ نہ بن گئی ہائے کر کرونا لے اوکھارا ہے مکنا لیے کھیڑ ختم بڑے بڑے سورما آئے بڑے بڑے رسمت رستم زما آئے دھوڑ کر دیتے آج قبرہ نہیں پیا لگ دیا دینا کی دائیں گو ٹھچ بائے کہ حق دی تسبیح چتاری ہے آج یونہ دی قبر کے دیوا بلدہ صدیاں گزر گئی ہیں 1400 سال ہو گئے حسین کربلا لکھیا اے تھوڑی دیر کے بعد ایک حیوان اسی کیوانا چکا لے اسی کو گھوڑے دے پجاری نہیں اسی یکتا پرستان اسی بات اولا شریک دی عبادت کرنا لے اسی اللہ کے سامنے سر تسجود دوڑا لے لیکن اس وفا بڑی کی تی ہے اس وفا دی حد کی تی ہے جدا 9 لاکھ مارانا لہا نا ایو کلا بچاوانا لہا 9 لاکھ دا ہاں مارو اے کلا دا نا مارو اے دیا بھینی نال نا دو گھرانے درود ہے آل ابراہیم و آل ابراہیم تو درود ہے حضرت ابراہیم و آل ابراہیم محمد و آل محمد تے اسی رکوع وچ بھی پڑھدے ہاں قنوت وچ بھی پڑھدے ہاں سجدے وچ بھی پڑھدے ہاں تشہد وچ بھی پڑھدے ہاں اہل سنت پھر اپ تشہد وچ تحیات تے پڑھدے ہیں اے نہ دو گھرن تے درود نہیں پڑھنا تے نماز منہ تے مار دتی جا سی مسلماناں دے اے نہ وفا دی حد کیتی ہے او گھر جس تے درود آ انہاں دی یاد ہی دمبا انہاں دی یاد ہی دمبا انہاں دی یاد ہی کربلا تے کربلا دے اندر آ کے ویکھن ایک حیوان نظر آ سی اور عام حیوان نو اے او حیوان ای جس بطول سین دی چادر وچ دارا کر ایو جمعے دا دے آئے تے رو کے پیا دے حسین ذرا نانے نو آ بابے نو آ کے ایک واری مرتجز نو بیٹھے لے آویں پہلا حیوان ہی جس سے پاک دہلیز نو خراس کی تئی حد ہو گئی ہے جدا سامنے آئے تو حسین نو آکے حسین ذرا مار مزید اس بہ کے بھی کھا تیری ہائی نکل گئی ہے چار کے میر المومنین زین شفیر نو بہایا نال حسن قلوت ہے واگلی دے ہاتھے چے اپنے حجرے چے لگی گئی ہے اپنی تطہیر علی چادر چے جو پاک لے گئی ہے سامنے کر کے پیانتی ہے پہلے چادر سنیان نبیاں ہاتھ نو لایا
بڑا امیر بندہ جندی ہائے نکل کے یہ میں دعا کر کے جا رہا دعائے کا رخ ہی دعا من مہر لگ جا سی چادر پہچان ہوئے جس نے نبی ہاتھ نہیں لایا آنکھ نہیں کھولی حیوان تے رون دے تے بیبی ا دی ایکو گل تے اجر منگدیاں اس چادر دا جدا کلا رہ جاوے نا وت چھوڑی نا تے اس لے گل یاد ائی جدا 9 لاکھ عقل مار کے آکھیا بدلے لیلا تنہا رہ گیا حسین حسین فرمایا کر جا آدم میں تیری ماں دی چادر وچ دانا کھادا ہے میں کیویں تے چھوڑاں تیرے آکھے جدا رہیا کوئی نہیں پتر مارے گئے بھرا مارے گئے تن تنہا رہ حسین آکھیا جدا تیرے بھرا جیندے آئیں میں کوئی سفارش کراوا سیدہ تے تو ٹر جا میری مک گئی ہے پیراں تے منہ رکھ کے پیادا ہے آپ لتھ ہیں یا میری کو لتھ ہیں سیدہ تے لانا ہی تھا ہی آئے جا جتے ساری رات میری زخمی ماں والا نال بہاری دے دے رہی ہے بتا کوئی سنگریزا میرے زخمی نو زخمی نہ کر جاوے جنہ لفظان دی سمجھ آ رہی ہے کھٹا تھا بھر کے پیدا ہے مولا کوئی کام تا میرے ذمہ لا سیدہ تے بنیاں گوڑیاں لا میں ٹوٹیوں ہی بھائی معافی دے میں لفظان دی میں ٹوٹیوں ہی بھائی تری گلش پہ نام میں نوکھے لائے جا جتے میرے اکبر دی لاش پہ جا میں پتر دا سینہ جا کے جمدان علی پوچھدا اس دی اولاد کوئی نہیں جس تیرے ہاتھ پھل ماریا اے اکبر میں سنیا تندیزا اس ماریا جڑا کلمہ نبی دا پڑھدا او شیعہ سنی جوانا او قیامت دا منظر ہے جے گل نہیں مکی عمر ابن سعد آ کے اخیرا پا لو سر کٹ لو حسین دا کلمہ پڑھا نہ لے آئے میدان چھوڑی ہے بہنوں دے وال کھل گئے
ہائے کر کرونا لے افیزہ حاضرن لے ایکسائن پوریئے تھی چوتھا قدم چاہے گھوڑے اوٹ حیوان خچر گھوڑیاں انہا دیا ریت چال گیا فیاتے تو یعنی پیدا ہوئی پہلی میری کائنات سرخ نیری روزے آشور کربلا بھلیئے شیعہ سنی روایت مطابق 4000 فرشتہ جگہ آج بھی کربلا موجود ہے اللہ آسمان تو تارے جن پر زمین چاہ کے مارے حل چل مچیئے قاتلہ دیا اکھاں بند ہوئی دو دو قدم پچھا ہٹے جب کسی شبیر دا مرد حلا گیا کہ اللہ پیادے بس کر میں رازی رب پیادے جلدی کر دین و پچھا ہٹا لے میں رازی آ میرا نبی بھی رازی ہے آئے کر کے رونا لے آتیر لگ دے آئے حسین اٹھایا یاد آدھے واللہ پدرہ مویا سدین دے یاد آدھے واللہ شام دے کہہ دین سکینہ آئے کرنا لے اینو دھی دوڑی ہے یا توٹیوں یا بہنال گرم ریت حسین گڑی ہے ناولا کھا دے اتنا ماروں دینوں ملن کو پہلے پیاؤ مر جاوے اور شیعہ سنیوں یہ دیر نہیں اپڑے یا حسین گرم ریت دینوں چاہے ہے ناولا کھلموں کر کے آتا ہے جنگ روک میرے دھی آ گئی ہے اللہ تیری ہائی قبول فرماوے اللہ تیری عبادت قبول فرماوے جنہیں روندے پہو جواب دیو حسین دھی بچائیے تیر رک گئے ہائی کرنا لے آتی رک جا منا تو گرمی وچ مٹی تے بہ کے نہ رویا میرا تیرے تے سوال تیر نہیں رکے دھی کی میں بچائیے جدو تیر آن بیٹھ حسین دھی اور معافی لیا ہے ماتمیاں تیر پوشتے چلک دا ہے دھمک دھی جو لگ دیئے دکھے دکھے آتھ داری دل رات کے آدھی ہے اکبر دا بابا اللہ دل آتے دسا تینو مارا نالے کون ہے جمعہ دی شام یہ دی اچھی ہائے کری حضور دی کچاری تھا جاوے سیدہ دے میری بھی مارانا لے مسلمہ اے کوئی ماتب کرنا لرو کیا دیئے میں بابا اوٹھے چلیے جتے مسلمہ یا سیدہ بڑی منظور مجلے سے خدا رازی ہوئی بابا اوٹھے چلیے جتے مسلمان نہ ہوئے مسلمان کربلا ساڈا مہمان گٹھا نو لکھ نو آدائی میں نورا دیو میں بھینا رلا کہ ہندوستان پروینا آئے کر کے رونا لیا پیو دھی گلاں پہ کر دے نو جرنیلا دن جا پیو دے دھیدی ملاقات بکا اور شیعہ سنیا کوئی جیڈا غریب ہوئے ہاتھ نہیں بندا نواب کربلا دا نو کرا جمعے دیڑی کرے تو شیعہ یا سنیے فرق نہیں تو مسلمان ہے تا میں وعدہ کردا کلمہ نبی دا پڑھدا ہے مر جاویں کھول کے شراب نہ پیویں جن ویلے شمر آیا شراب لگدا ہاتھ نال نچدا بیادی ارمان میرے بھرا مارے میں تری نسل آباد روے تری نسل آباد روے میں دعا دے کے دارے آئیں اے کر کے رونا لیا کٹ مگینا کیا دے شبیر کہتے نال گلہ کرے لے ایک اشارہ مات بھی ہو جی میں کاتل نوے کیا ہے حسین دھیر لکایا ہے دیدہ سر چم کیا دے گھر جا میری موت گئی ہے یاد نہ دور تاریخ اتنی کیسی مارانا لانا لکھا حسین اچھڑایا کہہ دئیے پامے نکیاں ہے زرب مرے سے مطلع حق رکھ سا حسین اگر مالا ہے تیر وہاں ملا کیا دے میں امید دارا مرائی بیٹھا اے سکان مروا دوے جا نہیں ماما با رو کیا دیر میں نہیں کرنا سیاں
I'm gonna put you down.